بندے اتے اوکھا ٹائم نہ آوے تے یار سجناں دا، رشتے داراں دا، ایہہ لولو پوپو جیہڑے اونج ای نال موسمی لگے پھردے نیں، اوہناں دا پتہ کوئی نہیں لگدا کہ کیہڑا سجن اے، کیہڑا دشمن اے، کیہڑا ٹائم پاس اے۔ ہیں، پتہ کوئی نہیں لگدا۔ بندے تے اوکھا ٹائم آؤنا چاہیدا اے تاکہ ونڈ ہو جاوے، پتہ لگ جائے، دودھ دا دودھ ہو جائے، پانی دا پانی ہو جائے، نکل کے بندہ سامنے آوے۔ تو ایتھے اک میں شعر سناندا جاواں کہ میرے نال، میرا ذاتی تجربہ اے کہ بندے نوں زندگی جدوں ناچ نچاندی اے نا، تے رشتے دار، یار سجن سارے ڈی جے بن جاندے نیں، تماشا ویہندے نیں، ساتھ کوئی نہیں دیندا۔ اس واسطے آہندے نیں کہ اپنا دکھ، اپنی پریشانی بندے نوں اپنے تک ہی رکھنی چاہیدی اے، کیونکہ ساتھ دین والے گھٹ نیں، تماشا ویکھن والے بہتے ہوندے نیں۔ تو ایتھے میں اک گل سناندا جاواں کہ غربت دی یار مسیت اندر دکھاں جدن امام بنایا۔ غربت دی یار مسیت اندر دکھاں جدن امام بنایا، فیر صبر دے یار مصلے تے ہر لگدا یار ازمایا۔ تے جدوں پڑھ کے فرض غریبی دے پچھاں جدن سلام ولایا، خالی سنگت دی صف تے ٹوپیاں دسیاں، کوئی لگدا نظر نہ آیا۔ تے یقین کر کے جانو، میرا ذاتی تجربہ، بندے دے کوئی ٹائم چنگا ماڑا بن جائے نا، کوئی اوہو جیہا وقت آئے تے بندہ فون کرے نا تے اگوں فون ہی نہیں چکدے، اگوں رابطہ ہی نہیں کردے۔ اوہ کتھے جا کے رابطہ کرن گے، یار میرا موبائل سائلنٹ تے سی، میں موٹر سائیکل تے ساں، یار میں ستا ساں، تیری کال دا پتہ نہیں لگا۔ تے جے بھل بھلیکھے چک وی لین گے نا تے اگوں پئے کرن گے، ہیلو، ہیلو۔ ہاں، ایہہ تہاڈی آواز نہیں صحیح آندی پئی۔ ہیلو، آواز تینوں کتھوں صحیح ہونی اے؟ تے اوہ بندے دے جو دن اوہو جیہے ہوندے نیں، تے ٹائم چنگے ماڑے بندے اتے آندے رہندے نیں، کوئی بڑی گل کوئی نہیں۔ تے اوہ ایتھے میں اک سناندا جاواں کہ جدوں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، بڑی اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ مینوں فرمائش سی شعر دی جناب محترم عثمان وڑائچ شادیال توں، حال مقیم یونان توں، جناب محترم ثاقب ارشاد صاحب، حال مقیم یونان توں، اور محترم کاشف علی سرویا صاحب ڈسکہ توں، اوہناں دی فرمائش میں پوری کردا جاواں کہ جدوں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، بڑی اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ غریبی وچ پتہ لگدا اے سجن کھوٹے تے کھریاں دا، جے مقدر ٹھیک ہوون تے نتارے ٹھیک نہیں ہوندے۔ چھڑا کے انگلی بچپن وچ ماں میری نے آکھیا سی، اویس ٹر اپنے قدماں تے، سہارے ٹھیک نہیں ہوندے۔ پردیسیاں واسطے اک میں تحفہ لے آیا واں کہ اک پاکستان سی اوہدا سجن تے اوہدا سجن ٹر گیا باہر۔ تے اپنے سجن نوں آہندا، یار توں پردیس گیا تے جا کے سانوں ماڑیاں بندیاں نوں بھل ہی گیا۔ تے اوہ پردیس والا آہندا پاکستان والے نوں کہ تینوں تاں پتہ نا پردیس والے بڑے سوکھے نیں، تینوں کی پتہ سجن وچھوڑیاں دا۔ توں جو وچھڑ کے رات لنگھائی نہیں، ایسا ٹنگ کت دا اے سیخ اتے، تیری دن دی جو شکل دکھائی نہیں۔ ایہہ پردیس والے بندے جیہڑے نا، سانوں پتہ ہوندا باہر بندہ موجاں پیا کردا اے، منڈا یورپ ہوندا اے، ہیں، منڈا ایسا سعودیہ سیٹ ہوندا اے، ایہہ نہیں پتہ کہ اوہ جا کے سیٹ ہوندا نہیں، سیٹ ہو گیا اے۔ اوہ سانوں ایتھے ہوندا کہ بندہ باہر بھئی، اوہ باہر ٹر گیا، جا کے سانوں بھل گیا، پتہ نہیں کیہڑیاں مجبوریاں چ رابطہ نہیں کردا۔ ایہہ وی ذاتی تجربہ اے۔ آ زندگی عمر تھوڑی اے، تجربے بڑے سکھ لئے نیں۔ تے اوہ میں تہانوں سناندا جاواں کہ اوہ پاکستان والا آکھن لگا، یار تسی باہر جا کے بھل گئے ہو، تے باہر والا آہندا، تینوں کی پتہ سجن وچھوڑیاں دا، توں جو وچھڑ کے رات لنگھائی نہیں، ایسا ٹنگ کت دا اے سیخ اتے، تیری دن دی جو شکل دکھائی نہیں۔ تے ادھی رات نوں اٹھ کے ٹر پئی دا اے۔ آندی سمجھ دماغ وچ کوئی نہیں، کوئی پچھے تے رانا جی آکھ چھوڑی دا اے، میں نیندر اجے تک آئی نہیں۔ کوئی پچھے تے گھمنا آکھ چھوڑی دا اے، میں نیندر اجے تک آئی نہیں۔ تے اوہ اسے طرح پردیسیاں دے بارے اک بڑے قیمتی، بڑے پیارے جیہے لفظ نیں کہ پردیس جو ہویا کی کریے، کوئی رات کدائیں، کوئی رات کدائیں۔ پردیس جو ہویا کی کریے، کوئی رات کدائیں، کوئی رات کدائیں، ایسے جمع تفریق وچ لنگھ جاندے نیں، سوموار کدائیں، جمعرات کدائیں۔ کیوں جی، سعودی والے اس طرح ہی گل اے۔ ہاں جی، ہر تھاں ایہو ماحول اے، بھاویں یورپ ہووے، گلف ہووے، کوئی وی۔ پردیس جو ہویا کی کریے، کوئی رات کدائیں، کوئی رات کدائیں، ایسے جمع تفریق وچ لنگھ جاندے نیں، سوموار کدائیں، جمعرات کدائیں۔ تے اسی وانگ سجن میرے بدلاں دے بھنبھور کدائیں، برسات کدائیں، ساڈے سجن وی مرضیاں والے نیں، گل بات کدائیں، ملاقات کدائیں۔ تے پاکستان والا آہندا اے، یار توں پردیس گیا ایں، کدی آ کے ویکھیں نا پاکستان، فیر اوہی رونقاں نیں۔ جیہڑا چھڈ کے گیا ساں، اوہی فیر ملے نیں، اک واری آ تے سہی۔ تے اوہنوں آہندا، اوہا رت آئی، مڑ آ وطناں تے، آ کر لے آپ تسلیاں۔ پاکستان والا اپنے سجن نوں آہندا، باہر والے نوں، کہ اوہا رت آئی جیہڑی کدی ہوندی سی، اوہا رت آئی، مڑ آ وطناں تے، آ کر لے آپ تسلیاں۔ اوویں ہسدیاں وچ نقاباں دے پھل کھڑن توں پہلوں کلیاں۔ تے جدوں رکھنا نرم قالیناں تے، پردیس دے وچ جدوں رکھنا نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، تینوں گھمن یاد تے آؤندیاں ہوسن میرے پنڈ دیاں کچیاں گلیاں۔ زندگی دے سفر دراز اندر میرے کئی دلدار گواچے، بڑے نور گواچ گئے اکھیاں دے، کئی گل دے ہار گواچے۔ تے کجھ نکھڑ گئے ہن اُرلے پاسے، کجھ اپڑ کے پار گواچے، میرے ساہواں نال ساہ لین والے میرے جگری یار گواچے۔